وعدے بھل گئے ہن، کٹی جانا ایں عمر فضول اے۔ واہ واہ۔ ہے اجن وی ویلا توبہ کر لے، ہے اجن وی ویلا توبہ کر لے، اللہ کرسی آ یار قبول اے۔ پڑھی کر نماز توں دل لا کے، او وی راضی پاک رسول اے۔ بہت خوبصورت اعجاز بھائی، کیا بات ہے۔ مہربانی جناب عاقب سیال صاحب۔ بسم اللہ۔ مشاعرہ بندا جاسی، اللہ کریسی۔ انشاءاللہ۔ صبر ترٹا تے آس مک گئی قمر نوں جھکیاں ویکھ کے۔ صبر ترٹا تے آس مک گئی قمر نوں جھکیاں ویکھ کے۔ رو پئی اے ککھ نمانی جند نوں مکیاں ویکھ کے۔ کل ہویا ہک حادثہ اکھیں دا ویکھن اے اعجاز، مر گیا مزدور کوئی بالاں نوں بھکھیاں ویکھ کے۔ واہ، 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 واہ جی واہ۔ مر گیا مزدور کوئی بالاں نوں بھکھیاں ویکھ کے۔ تہاڈی واہ واہ دی آواز جدوں میرے تک آونی ہے، مینوں پتہ لگنا پئی جیہڑا نا مشاعرہ تساں سندے پئے ہو۔ مڑ میں اگلے شاعر نوں دعوت دیونی ہے۔ تاڑی لاؤ کھانے کری۔ ایں ربی ٹکر گیا ایں، اوراں گل سنے نا۔ واہ، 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 واہ۔ اسرار خان۔ ربی ٹکر گیا ایں، اوراں گل سنے نا، میرے جازو کول کھلو کے۔ شاباش۔ آئے ویکھ لے ڈیلے وانگ اکھیاں تیری یاد دے وچ رو رو کے۔ ہائے، ہائے، ہائے۔ تنہائی دی کنس تے جوڑ چھڑینا، ہنجواں دے ہار پرو کے۔ تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا دھو کے۔ واہ واہ، واہ بھائی واہ۔ مہربانی۔ جی واہ۔ تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا دھو کے۔ ذرا نوازی جناب۔ کہ توئیں کنڈ کرنی پچھوں ترٹ ونجنا ای، میری اکھیں دا بھریا ڈیم اے۔ تاڑی تاں بندی ہے۔ توئیں کنڈ کرنی پچھوں ترٹ ونجنا ای، میری اکھیں دا بھریا ڈیم اے۔ شاباش۔ اج راہ پاؤ فجر نوں وگ جاویں، کجھ کر بیمار تے رحم اے۔ واہ۔ تینوں جازو واسطہ دیندا ہے، جیدے ناں تے دنیا قائم اے۔ ڈھلی کھلی ای شام اتھائیں راہ پاؤ، بھلا اے کوئی ونجن the time اے۔ واہ، واہ، واہ بھائی واہ۔ دوستو، کنجوسی نہیں کرنی۔ نوجوان شاعر بہت اچھے لکھاری ہن۔ تشریف لیاندے ہن جناب مشتاق احمد قدیر صاحب، تاڑیاں یار۔